نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے واسطے تشریف لے کے آندے نے قاری شفیق ور رحمان سلفی صاحب مولانا یوسف صاحب انہاں دے صاحبزادے نے انشاءاللہ چند منٹ دی نعت رسول مقبول اور انشاءاللہ اس تو بعد بنیامین صاحب دی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ذرا محبت نہ جواب دیو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ دنیا بنائی اندی ہی بادشاہی، اللہ دنیا بنائی اندی ہی بادشاہی. میں چادر اپنے باندھی، میں جھولی اپنے باندھی اندے در تے بچھائی. اللہ دنیا بنائی اندی ہی بادشاہی. تسی کہو گے دلیل کیے؟ مالک کائنات اعلان فرما رہے نے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. اللہ دنیا بنائی اندی ہی بادشاہی. اوہی یوسف نو کڈ کھوچوں بازاراں وچ پہنچاندا اے. اوہی یوسف نو کڈ کھوچوں بازاراں وچ پہنچاندا اے. او پھر خود ہی عطا کر دے، او پھر خود ہی عطا کر دے مصر دی بادشاہی. اللہ دنیا بنائی اندی ہی بادشاہی. اور بڑی محبت والا جملہ، میرے آقا بدر اندر جدوں رب تو دعا کیتی، میرے آقا بدر اندر جدوں رب تو دعا کیتی، ہزاراں نوریاں دی فوج، ہزاراں نوریاں دی فوج آسماناں تو آئی. اللہ دنیا بنائی اندی ہی بادشاہی. اللہ تعالیٰ دے کولوں دعا ہے کہ اللہ سانو سارے نوں مکے مدینے دیاں زیارتاں نصیب فرمائے. کہہ دو آمین. اس واسطے میں محبت دے نال جملے پیش کرنا چاہنا وا. کائنات وچ خوبصورت شہر بہت نے، مینوں جگ نالوں لگیا مدینہ وکھرا. سانو انشاءاللہ مکے نال بھی پیار ہے، مدینے نال بھی. بولو سارے جنہاں نوں پیارو بولو مدینے نال بھی پیار، کیونکہ مکے نال بھی بہار ہے، مدینے نال بھی بہار ہے. کہ کائنات وچ خوبصورت شہر بہت نے، مینوں جگ نالوں لگیا مدینہ وکھرا. اودے سارے ہی بازار بستر ہیریاں دے ہار، اودے سارے ہی بازار بستر ہیریاں دے ہار، بستر ہیریاں دے ہار. مسجد نبوی سارے شہر چوں نگینا وکھرا، مسجد نبوی سارے شہر چوں نگینا وکھرا. کائنات وچ خوبصورت شہر بہت نے، مینوں جگ نالوں لگیا مدینہ وکھرا. ابو ایوب دے پرونے کائنات نالوں سونے، ابو ایوب دے پرونے
کائنات نالوں سونے کائنات نالوں سونے کنے کو سونے جویں سال چو رمضان دا مہینہ وکھرا کائنات وچ خوبصورت شہر بہت نے مینوں جگ نالوں لگیا مدینہ وکھرا. السلام